يعلم المفسد من المصلح ولو شاء الله لعنتكم إن الله عزيز حكيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الْيَتَامَى، اے پیارے محبوب علیہ السلام، اے لوگ تواڈے کولوں یتیماں دے بارے سوال کردے نے، پوچھدے نے، قل تسی انہاں نوں فرما دیو اصلاح لہم خیر، کہ بے شک یتیماں دا بھلا کرنا اصلاح لہم خیر تواڈے واسطے بہت بہتر ہے. یتیماں نال بھلا کرنا بہتر ہے. وَإِن تُخَالِطُوهُمْ فَإِخْوَانُكُمْ، اگر اپنا انہاں دا خرچ ملا لو تو پھر بھی وہ تواڈے بھائی نے. واللہ یعلم المفسد من المصلح، اور اللہ کریم خوب جاندا ہے اس بندے نو جڑا بگاڑنے والا ہے اس بندے دی نسبت بھی جڑا اصلاح کرنے والا ہے، یعنی تواڈے چ اصلاح کرنے والے نو بھی اور معاملے نو بگاڑن اور فساد اور خراب کرنے والے نو بھی اللہ کریم خوب جاندا ہے. ولو شاء اللہ لعنتکم، اور اگر اللہ کریم چاہندا تو انہوں مشقت اچ ڈال دیندا. ان اللہ عزیز حکیم، بے شک اللہ دی ذات زبردست حکمت والی ذات ہے. اج دا عنوان سخن ہے یتیماں دے نال شفقت کرنا. قرآن پاک دا حکم ہے، نبی کریم علیہ السلام دا محبوب مشغل ہے. جڑے میں کلمات مبارکہ خطبہ دے اندر پڑھے نے یہ اس وقت نازل کیتے گئے سن جس وقت اللہ کریم نے حکم نازل کیتا ان الذین یأکلون اموال الیتامی ظلما، بے شک او لوگ جڑے یتیماں دا مال ظلم دے نال کھاندے نے، ظلم دے ذریعے یتیماں دا مال کھاندے نے، او لوگ رب فرماندا ہے کہ مینوں پسند نہیں ہیں بلکہ ان قریب جہنم بڑکدی دے اندر داخل ہو جان گے. جس وقت اللہ کریم نے حکم نازل کیتا تے جنہاں لوکاں نے یتیماں دی دیکھ بھال دا انتظام رکھیا سی انہاں یتیماں دے مال الگ کر لے، انہاں دا کھان پین دا نظام الگ کر دیتا. تو پھر بعض دفعہ اس طرح دی بھی صورت پیش آمدی سی جیڑا کھانا یتیم واسطے انہوں نے تیار کیتا ہوندا سی او بچ جاندا سی تو پھر بعد وچ خراب ہو جانا، کسے دے کم نہ آونا، ایدے وچ یتیماں دا بھی نقصان سی، رزق دی بھی بے حرمتی سی. اے صورتاں ویکھ کے حضرت سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول، آپ نے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کیتی اگر یتیم دے مال دی حفاظت دی نیت نال او دا کھانا جڑے لوگ اس یتیم دی سرپرستی کر رہے نے اپنے کھانے نال ملا لین تے کی حکم ہے. تے اللہ کریم نے پھر اے کلمات نازل کیتے وَيَسْأَلُونَكَ عَنِ الْيَتَامَى قُلْ إِصْلَاحٌ لَهُمْ خَيْرٌ وَإِن تُخَالِطُوهُمْ فَإِخْوَانُكُمْ وَاللَّهُ يَعْلَمُ الْمُفْسِدَ مِنَ الْمُصْلِحِ، کہ یتیماں دے فائدے واسطے کھانا ملا سکتے ہو لیکن رب فرماندا ہے
کہ ਤੁਹਾਨੂੰ ਯਤੀਮਾਂ ਦੇ ਫਾਇਦੇ ਵਾਸਤੇ ਮਾਲ ਮਿਲਾਣੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਤੇ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਚੰਗੀ ਨੀਅਤ ਨਾਲ ਯਤੀਮਾਂ ਦਾ ਮਾਲ ਆਪਣੇ ਮਾਲ ਨਾਲ ਯਤੀਮਾਂ ਦਾ ਖਾਣਾ ਆਪਣੇ ਖਾਣੇ ਨਾਲ ਮਿਲਾਉਂਦਾ ਵੇ ਔਰ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਭੈੜੀ ਨੀਅਤ ਨਾਲ ਮਿਲਾਉਂਦਾ, ਅੱਲਾ ਸਭ ਨੂੰ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਹੈ। ਇਹ ਨਾ ਹੋਵੇ کہ ظاہراً تے یتیماں دا فائدہ کر رہے ہو اور حقیقت وچ یتیماں دا مال ہڑپ کرنا کھانے دا ایک تسی ذریعہ بنا لو۔ تے آیت کریمہ دا اگلا حصہ سی واللہ یعلم المفسد من المصلح، اللہ جاندا اس بندے نو جڑا بگاڑدا وے اس بندے دی نسبت جڑا صرف اصلاح دی نیت رکھدا وے۔ اور اس دے نال نال یتیم کہندے کینوں نے انساناں چ یتیم او نابالغ بچہ یا بچی ہوندا ہے جس دا والد فوت ہو جائے۔ ان یتیماں دے نال شفقت کرنا، انہاں دے نال نرمی دا پہلو اختیار کرنا، نبی کریم علیہ السلام نو اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرمایا وے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، کہ یتیم نو تکے نہیں دینے، او دے تے دباؤ نہیں ڈالنا۔ اور کافراں دا کم کی سی؟ دین اسلام دی بھی مخالفت کرنی تے یتیماں نو تکے دینے چڑکنا۔ اللہ کریم نے اس دا بھی حال قرآن کریم دے اندر بیان فرمایا ہے ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدع الیتیم، اے او بندے نے جڑی یتیم نو تکے دیندے نے چڑکدے نے، یعنی ایک کافراں دا طریقہ ہے یتیماں دے نال اچھا سلوک نہ کرنا، اور یتیم دے نال اچھا سلوک کرنا، یتیم دی پرورش کرنا، اے نبی کریم علیہ السلام دی سنت مبارک ہے۔ حضرت سیدنا عبداللہ بن دینار رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میں حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہویا سنیا کہ او جناب ابو طالب نے جڑے نبی کریم علیہ السلام دی شان وچ اشعار کہے سن او پڑھ رہے سن، انہاں وچ ایک شعر اے بھی سی وَأَبْيَدَ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ، کہ نبی کریم علیہ السلام نہایت سفید سن اور آپ دے چہرہ انور دی روشنی دے نال، آپ دے چہرے دی نورانیت دے نال، اس وسیلے دے نال بارش طلب کیتی جاندی ہے۔ اور اگے جناب ابو طالب نے کیا تمال الیتامى عصمۃ للارامل، کہ یا رسول اللہ تسی او جڑے یتیماں دے والی ہو اور بیوہ عورتاں دا سہارا ہو۔ نبی کریم علیہ السلام دی صفت جناب ابو طالب نے بیان کی تھی۔ حضرت سیدنا سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا واشار بالسبابۃ والوسطی، کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میں اور یتیم دی کفالت کرنے والا جنت دے اندر انج ہوانگے، اور نبی کریم علیہ السلام نے اے درمیانی انگلی تے اے جڑی شہادت والی انگلی ہے انہاں دوواں دے نال اشارہ کر کے انج کشادگی کیتی اور فرمایا کہ دیکھ لو لوگو انہاں دوواں انگلیاں دے درمیان کوئی اور انگلی کوئی چیز موجود نہیں، جڑا بندہ رب دی رضا واسطے یتیم دی کفالت کرے گا میں اور او بندہ قیامت والے دیہڑے انج ہی قریب ہوواں گے۔ اور اسی طرح نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑی عورت دا خامند فوت ہو جائے دے بچے بالکل چھوٹے چھوٹے سن، اور صرف انہاں یتیم بچیاں دی پرورش واسطے خود اگے نکاح نہیں نیا کر دی، حالانکہ شریعت نے انہوں اجازت دیتی ہے، تے قیامت والے دیہڑے نبی کریم علیہ السلام اس عورت نو بھی اپنے نال جنت وچ لے کے جان گے۔ حضرت سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انا اول من یفتح له باب الجنت الا انه تاتی امرات تبادرونی، کہ نبی کریم علیہ السلام فرماندے میں او پہلی ذات ہاں جہدے واسطے جنت دا دروازہ کھولیا جائے گا، مگر کی ہوئے گا ایک عورت جلدی نال میرے کو لے آئے گی، تے جس وقت آئے گی نا فاقول لها ما لاکی، تے میں انہوں کہاں گا تینوں کی مسئلہ وے، من انتی تے تو کون ہے، او عورت جواب فتقول عرض کرے گی انا امرات قعدت علی ایتام لی، یا رسول اللہ میں او عورت ہاں کہ میرے بچے اس وقت چھوٹے سن، خامد فوت ہو گئے سی، بچے یتیم ہو گئے سن،
میں انہاں یتیماں دی وجہ تی اگے نیا نکاح نہیں کیتا سی، انہاں دی پرورش کر دی رہی ہاں۔ تے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں اس عورت نو بھی جنت دے اندر داخل نال کر کے تاں جنت دے اندر داخل ہوواں گا۔ اور اس دے نال کیڑا گھر چنگا ہے کیڑا گھر پیڑا وے اس دے بارے بھی نبی کریم علیہ السلام نے واضح ارشاد فرمایا وے۔ حضرت سیدنا ابو ہریرہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا خیر بیت فی المسلمین بیت فیہ یتیم یحسن الیہ وشر بیت فی المسلمین بیت فیہ یتیم یساء الیہ رواہ ابن ماجہ والبخاری فی الادب المفرد۔ کہ نبی کریم علیہ السلام نے فرمایا مسلمانوں دے گھراں وچ او گھر چنگا ہے جہدے اندر یتیم نال چنگا سلوک کیتا جائے۔ پہلے اتنے یتیم پرورش پا رہا ہوئے، پھر وہ نال سلوک بھی چنگا ہوئے۔ اور مسلمانوں وچوں اس مسلمان دا گھر پیڑا گھر ہے جہدے چ یتیم تے موجود ہے لیکن وہ نال سلوک پیڑا کیتا جا رہا، چنگا نہیں کیتا جا رہا۔ اور اسی طرح نبی کریم علیہ السلام نے ایک شخص نو ارشاد فرمایا، حضرت سیدنا ابو ہریرہ اس حدیث پاک دے بھی راوی نے، کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ایک شخص نے آ کے شکایت کی تھی ان رجلا شکا الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسوۃ قلبہ، انہیں آ کے عرض کی تھی یا رسول اللہ میرا دل سخت ہو گیا ہے، کوئی دین اسلام دی گل اثر نہیں خاص کر دی، عبادت وچ دل نہیں کردا، دل سخت ہو جائے بندہ عبادت دے وچ رغبت نہیں رکھدا۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ دل بڑا سخت ہو گیا ہے، ادھا کوئی علاج ارشاد فرماؤ۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ان اردت تلین، اگر تو چاہنے ان اردت تلین قلبی کا، اگر تو چاہنے تیرا دل نرم کر دیتا جائے تو کام دو کر، فَأَطْعِمِ الْمَسَاكِينَ مسکیناں نو کھانا کھلاویا کر رب دی رضا واسطے، وَامْسَحْ رَأْسَ الْيَتِيمِ اور یتیم دے سر تے دستے شفقت رکھ۔ جس وقت اے معاملہ ہوئے گا تیرا دل نرم ہو جائے گا۔ اور اسی طرح حضرت سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من مسح رأس یتیم لم یمسح الا للہ کان لہ بکل شعرۃ مرت علیہا یدہ، کہ جس بندے نے یتیم دے سر تے دستے شفقت رکھیا، انہیں جس وقت دستے شفقت رکھیا تے صرف رب دی رضا واسطے رکھیا ہے، تے جتنے یتیم دے سر تے اس وقت والو دے دستے شفقت دی وجہ تی آن گئے، اس نو انہاں والاں دے برابر حسنات نیکیاں نصیب ہو جان گیاں۔ ومن احسن الی یتیمۃ او یتیم عندہ کنت انا وہو فی الجنۃ کہاتین وفرق بین اصبعیہ السبابۃ والوسطی۔ اور نبی کریم علیہ السلام نے فرمایا جس نے کسی یتیم بچے یا بچی دے نال حسن سلوک کیتا، میں اور او بندہ قیامت والے دیہڑے انج ہوواں گے جویں اے شہادت والی انگلی اور درمیان والی کٹھیاں موجود ہیں، درمیان وچ کسی چیز دا فرق نہیں ہے۔ اور اس دے نال جڑا قرآن دا خاص حکم ہے یتیماں دے بارے، اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرمایا وَآتُوا الْيَتَامَ أَمْوَالَهُمْ وَلَا تَتَبَدَّلُوا الْخَبِيثَ بِالطَّيِّبِ وَلَا تَأْكُلُوا أَمْوَالَهُمْ إِلَىٰ أَمْوَالِكُمْ إِنَّهُ كَانَ حُوبًا كَبِيرًا۔ تسی یتیماں نو انہاں دے مال جس وقت تو سمجھ بوجھ رکھ لین، مال دی قدر و قیمت انہاں نو پہچان ہو جائے، اچھے بھلے دی انہاں نو تمیز ہو جائے، یعنی وہ سن رشد نو پہنچ جان، اس وقت انہاں نو انہاں دے مال واپس کر دیو اور اپنا پلیت مال پاک مال نال نہ ملاؤ۔ مطلب کی ہے پہلے تہاڈا پاک مال سی، جس وقت تسی یتیم دا نال ملا لیا تے وہ بھی پلیت کر لیا جی۔ کہ رب نے فرمایا پاکیزہ مال دے بدلے گندا مال نہ لو۔ ایک دی اے بھی تفسیر مفسرین نے کیتی ہے، تہاڈے کول ایک چیز موجود ہے وہ یتیم کولے بھی موجود سی، یتیم کولے وہ چیز اچھی کوالٹی دی سی، تہاڈی درمیانی یا پیڑی کوالٹی دی سی، تسی یتیم نو اپنے والی چیز دے دو، او دی لے کے اپنے کولو رکھ لو۔ اللہ کریم نے فرمایا کہ اس طرح مال تبدیل نہیں کرنا، اور انہاں یتیماں دا مال اپنے مالاں دے نال ملا کے بھی نہ کھاؤ جدن تک شریعت دی طرف اجازت نہ ہوئے۔
رب نے فرمایا انہو کان حوبن کبیرہ، جس وقت تسی یہ کام کرو گے تو یہ بہت بڑا گناہ میں اللہ رسول دے حکم دی مخالفت ہے، پھر تساں اللہ رسول دے احکامات دے مطابق یتیم دے نال حسن سلوک نہیں کیتا۔ اسی طرح یتیم اس دے نال ہمیشہ حسن سلوک کرن دا حکم نبی کریم علیہ السلام نے دیتا وے، اور یتیم نو اس طرح رکھنا میں جس طرح اپنے بچے نو رکھیا جاندہ ہے۔ اور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے نے کسی یتیم دی پرورش اس واسطے کیتی ہے کہ او یتیم سی، انہیں اے نہیں ویکھیا کہ او یتیم بچہ یا بچی میری رشتہ دار ہے وے یا نہیں، قیامت والے دیاڑے میں اس دا سفارشی ہوں گا۔ اللہ کریم سانو یتیماں دے حقوق پہچانن دی توفیق نصیب فرمائے اور انہاں دا حق انہاں نو واپس صحیح طریقے نال دین دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔